مرحومین دے درجات دی بلندی دی خاطر بلند صلوات پڑھ اللہم صلی اللہ امام زمانہ پاک دی آمد دی خاطر کوشش کرو مل کے بلند صلوات پڑھ اللہم صلی اللہ محمد وآل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا علی علیہ السلام اسی طرح سخنی بلند صلوات پڑھو میں نہ پوچھو اجازت ہے میں نوکر شروع کروں التماس دعا ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب الوجه الحسین اکشف کرب بحق حسین یا باب الحوائج یا حجاب ام المسائل ادرکنی ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد ہے دستور جو دفن تو پہلے تے نہیں لاش تو اٹھ دی بہنے نہیں سنے آپ چھے قاتل تو میں ویرد کرنا ہے تیری زندگی در آز ہوئے دور دیئے پرنیئے بہن ہوئے بھلوئی دنیا دے کہے گا بجہائے تیوہر کڑکن روئے سید آدھا دور دیئے پرنیئے بہن ہوئے اتلا گونجل بھرا مار گئی ہے ہاتھ دی رکھی ہوئے شہر سلو او دائی ٹور پاؤں دیئے جدے پے کشار ود پے کشاراں دیئے وے دیئے گھر دے دروازے باندھ نظرہ پتہ لگ دس بھرا دا جنازہ قبرستان ٹور گئی سدھی قبرستان ٹور وے دی جدہ لوگ وے دن آدھنا ہاتھ ونجو رہ دیو کیوں جنازے دیوار ساگئے رو دئی واسطیاں سیدہ زینب جئی بھلوئی سیدہ زینب جئی بہنے حسین جا بھرا دلاشت کیوئے آئیے ہے دستور جو دفن تو پہلے نئی لاشت اٹھا دیئے بہنے اے بھی نئی سنیا پچھ قاتل تو وہ کرنا ہے وہنے اٹھ لاش بھرا تو جن کا جان مہدی امال مسا میں تو سمجھا تھک پہ حسن اٹھ لاش بھرا تو جن کا جان مہدی امال مسا بسائے
किके टोर पे शाम दे पास मेरी किस्मत वीर हुसैन बिस्मिल्लाह कराओ सैयदे आदे भेड़ा फिरावा दिया लाश तेरी में आंदी है चलो सैयद आदे दी गल सुन के एक और भेड़ याद आ गए कर दीद जहान ते बहु भेड़ी दे चाहे हौसल कताल उधराए एक भेड़ थंदा सजड़ी लाश फिरा मुकद्दर हुसैन दिया भैणा डिठा रेत ते चन जहरा भैया मुकद्दर हुसैन दिया भैणा दे डिठा रेत ते चन जहरा चुप करके टुर पैया शाम दे पास पस गर्दन हाथ अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह दुआई कर सकदा दुनिया दे कै गम दे हाय ते बैठ करके न रोवे बड़ी मकबूल ते रूहानियत अल मजलिस शाजी बैठा फिरावा दे बिस्मिल्लाह करा तेरी जिंदगी दरा दुआ मंगो कोई बहन फिरा दिलाश ते उमे नावे जिवे अली दी धी आए जिंदगी दरा मुकद्दर हुसैन दिया बहना देवो मुकद्दर हुसैन दिया भैणा दे डिठा रेत ते चन लहराए चुप करके टुर पैया शाम दे पास अल्हम्दुलिल्लाह तेरे अच्छे भाई माफ फरमाइंदे जद गिरिया बुलंद होवे ना जड़िया दिल नहीं दुआ उन्हें सामने रख बैठ करो रूह की अखी नाल जड़िया दुआ मंगी यकीन कबूल होंगे मेरे भाई की मेहनत काविश खर्च अखराजात अल्लाह पाक दरबार मंजूर फरमावे इंतजार खत्म भाई तुसा जो इंतजार नहीं करवाई इंतजार न करवा सादात गैर सादात एक दुआ मंगवेंदा शाम दवेल तुसा फकत आमीन आखनी जड़ा बंदा दे जिंदगी मजलिस आंदा तो रोव नहीं आंदा उदी अख दे इस वस्ते जामे ना घर आया जो रोव हाथ दुआ दे बुलंद करो दुआ मंगो कै पुत्र दे नाल मां कैद न हो कै पुत्र दे नाल मां कैद न हो कै भरा नाल भैण कैद न हो आखिर दा बाबा तेरा अपना हौसला सजे वेदे मां कड़िया पाई खड़िए जे खबे वेदे हुसैन दी जख्मी कलना वाली दी सकीना एक पैर चेंदी रख दी है दूआ चेंदी रख दी आदि सजाद फिरा मेरे पैर ते वरा वा भला वे भला वे भला वे दुनिया दे कह हम ज हाय ते बैठ कर के लो मेरे पैर ते वरा मा गए नो मेरा बीमार फिरा आ गई है उठे जिथे आवण दे लायक नहीं तोड़ी खुशामद नहीं जेडे मिट्टिया से बह के धीया बहन नाल ला के रोंद इस रोवन का पता तो आपको कब्र लिख आका दरबंदी लिख दिन जब मोमिन मरद है सब तो पहले नबिया का सुल्तान आख्या था मुबारक हो भी मैं मुहम्मद तेरी शफात वास्ते बाद मेरा मुर्शिद अली आख्या था मोमिन मुबारक हो भी मैं अली भी तेरी शफात वास्ते आ गया पीर सथिया आका दरबंदी लिख दिन जो मैं पलट के वे दिन कौन है हुसैन की माँ है एक हाथ पास रूंदी आंदी है टुरदी आंदी है अली आदे नो धी मुहम्मद दी दो जो आ गया सी दी शिफात वास्ते क्यों आयो
میری سہنا دیا یا علی اس مومن دے میرے تے وڈے احسان ہے مٹی تے بہ کے میرے غریب حسین نے اس اپنی پرواہ نہیں کی تھی اپنی جان دی پرواہ نہیں کی تھی جتھے پتہ لگا اس میرے حسین دی مجلس سے دھیاں بہنا نال لا کے ڈر پہ حضرت محمد دی دھی دے سکدی ہے نا بسم اللہ کرا بسم اللہ کرا کہ پتر دے نال ماں قید نہ ہوئے کہ بھرا نال بہنا قید نہ ہوئے آ گئی ہے اتھے جتھے آون دے لائق نہیں بزرگاں دے لفظ شام دا دربار ہے قاتل انعامت پر اس دن مقتولاں دیاں دھیاں تے بہناں چپ کر کے ایک دیوار نال کھڑیا ایڈی غربت قاتل انعامت پر اس دن تخت بہ کے شراب پی کے آدھا بیٹھا میں باغی مرا ایک گل کیتی اس علی دی دھیا دی اما فضا ہن پیچھا ہٹ وائیں سیداں دی دائی یہ ساڈی تے سہنے نا آدھی ہے دھی علی دی کیویں آدھی ہے پیچھے ہٹ وج کیویں ہٹا سامنے لوگ شراب پہ پینے بی بی آدھی اما سن دی پئی آدھا بیٹھے میں باغی مرایا یہ گل دسن تا میں شام آئی ہاں نہیں تا میں زینب کو جا شرابی دا دربار کو جا بھائی ریاض خطبہ سناوا علی دی دھی دا جس خطبے نال شام فتح کیتی آئے باب علی دے لہجے چ بولی پرانے آزادار بیٹھے ہو بابے دے لہجے چ کیوں بولیے ناس ہو جاتا تا نانے دی امت زمانے والوں کا ساتھ چھوڑا اللہ ساڈے لہجے دے وی پردہ رکھے بھلا ہوئی بابے علی دے لہجے چ بولی او گل ود کر جڑی پہلے کیتی آوے آدھا میں باغی مرائے میری سین خطبہ شروع کیتا ہے او دربار والے ہو او ملک دے سفیروں سن دے پے او تخت بہ کے شراب پی کے آدھا بیٹھے میں باغی مرایا اس کول ایہ کچھ پوچھ کے دیو جدا کلمہ پڑھ دے او ادا نان ہے یا میں زینب دا نان ہے اپنے نبی دی دیاں دی چادر لہا کے شراب پلاوی میں تے تیری انتظار کھڑا کرے نا تیری زندگی دراز ہوئے پنڈی بھٹیاں دا آزادار بہنا نو نصیب ہوئے زندگی دراز ہوئے ہر آزادار دا نوکر اس کول ایہ کچھ پوچھ کے دے وہ جدا کلمہ پڑھ دے تو ادھا نانا ہے یا میں زینب دا نانا تاریخ آ دیئے دربار جے حل چل مچی سفیراں کرسیاں چھوڑ دیتی ہیں روم دے سفیر اگا واد کیا دے کمینہ دھوکہ دیتے کیڑا دھوکہ تو تا دا میں باغی مرایا یہ تا اپنے نبی دے گھر برباد کی تو کیوں جی مسلمان ہے ذمہ داری نہ لاس پیا دا روم دے سفیر آدھے ساڑا نبی عیسیٰ او دا گھوڑا گھوڑے دے سوم اسا غلاف جلا پیٹ کے گرجے جی رکھے ہوں اسا عبادتن قربتن ون کے سمجھو مدیا تیرا کیسا دین ہے تیرے سامنے تیرے نبی دیا دھیا یا کھڑیا ہے تو شراب میں ڈپی دیا چھوٹی بچی آدھی کھڑیا میں نے پیرا تے ورم میرے پیرا تے ورم آگئے نو مرحبا مرحبا بھلوی ماتم کر کے رو دنیا دیکھیں غم جا آئے تے وین کر کے رو ماتم کر کے وین کر کے رو بسم اللہ کرا بانی مجلس مداری نال کادا محمد دیا دھیاں علی دیا دھیاں آج تیریا مہمان ہے راضی ونجر محمد و علی دیا دھیاں قربان ونجا قربان ونجا تاریخ دیا دربار جا حل چل بچیے گھبرا گئے پریشان ہو گئے جتنے موزن بیٹھے اسنا دربار ہے آدھے اذان شروع کرو موزن آدھن اذان دھتا وقت ہی نہیں ہویا آدھے بھام وقت نہیں ہویا اگر علی دی دھی دا خطبہ رہ جاری یاد رکھا ہے میری محنت ویسی برباد میں جتی ہو جنگ ہر ویسا اے حاشم کریں دن آزان دے اترا تو سا آزان شروع کرے سو علی دی خاموش ہو ویسا جل شام دے زوار بیٹھے ہو گواہی دے سو موزن ہک نہیں اٹھے زندگی دراز ہوئی کئی موزن اٹھے نے شام دے دربار آزانہ شروع ہوئی ہیں آواز ہے یا اللہ اکبر میرا امام ہے تیری کبریائی واسطے رت بدل یار ہائے ضرور کرے سارا دن بسم اللہ کرا بسم اللہ کرا اللہ اکبر تیری کبریائی واسطے رت بدل ہونا آواز ہے اشہد اللہ الہ الا اللہ علی دی دھی آدھی ہے تیری شہادت واسطے چادر لٹائی ودی ہے آواز ہے اشہد ان محمد رسول اللہ بی بی آدھی ہے نانا مبارک ہوئے آزانا باچ گئی علی دھی آدھر بارے رو لگیا آزانا باچ گئی علی ਇਹ ਗੁਰਾ ਦਾ ਰਾਜ਼ਾ ਆਜ਼ਾ ਲਵਾ ਚ ਗਿਆ ਨੀਵਾ ਅਧੀਆ ਗਰ
دربار رول گئی ملنگ زندگی دراز ہوئی آزاد بچ گئی سبحان اللہ سبحان اللہ تیری زندگی دراز ہوئے سونا ماتا بیٹھا کرے بی بی آ دیا دربار لے اس کو یہ کچھ پوچھ کے دیو جی ادان پیا دے نان یا مذہب نان قربان ونجا علی دی دھی دا خطبہ بلند ہوئے بھاوے اذان دے وڑا لے مرا دائر پر علی دی دھی دا خطبہ سارے دی آواز تے چھا گیا ہے واقعات بچن کی یاد ہے جدا علی دی دھی دا خطبہ بلند ہوئے ایک علی مولا دا صحابی ہے دو اکھاں تو نبین ہے ایک سپاہی دا موڈ ہلا گیا دا یار میں علی دا صحابی ہے علی دی خطبہ تو بھول نہیں سنگدا اللہ دے نات ڈزا علی دا کیڑا پتر خطبے دیندا کھڑا ہے آواز آئی شکر کر اکھا کوئی نہ آج اکھا ہونی آئی دربار چمار ونیا آواز آئی آج اکھا ہونا علی دے پتران دی زیارت کر رہا آدھین علی ایل علی دا کوئی پتر علی دی وٹی دی سر او شرابی دا دربار بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے زندگی دراز ہوئی نالی ایل علی دا کوئی پتر علی دی وٹی دی زلب او شرابی دا دربار او بے غیرت دا مرحبا مرحبا اچھا بنڈا میں مر چھوڑ دیوا یہ روان تے جڑی گئے روندا ہویا دیوار ٹکرا مرے دا ہویا بھٹی صاحب علی دا صحابی گھر آئے سارے زخمی ہے پیشانی زخمی ہے سینہ زخمی ہے زخمی حالت جو گھر آئے اپنی دین وعدہ جیون دا فائدہ کوئی نہیں تلوار میں کندے میرے بازو چلاپ کے شرابی دے دربار گھنوار آگے بابا کی گلہ پیا کریں دائیں میں زینہ بدی کنیزا او شرابی دا دربار آدھا نا پرو نمے کرو دربار چا زینب آئی کھڑی اے گھن نا بھر جا یا نا لے او دا برکا کوئی دربار چا زینب کھڑی گھن نو بھر جایا نالے او دا برکا کوئی صدقے صدقے تیرا چیواں امام فرمیں دے جدا گریا بلند ہوئے جنیا دل نہیں دعا ہونے سامنے رکھ بیٹھے کرو زندگی دراز ہوئی دی بازو چلاب کے شرابی دے دربار گھن آئیے آدھیے بابا عجیب رنگ رکھے دن سار چاہتے ایک میرے پاسے ایک ایو جی ایک قیدی ہے کمر جھکی ہوئی ہے بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی زندگی دراز ہوئے تیری زندگی دراز ہوئے ایک ایو جی ایک قیدی ہے اکھا تو رات پئی وہاں صدقے صدقے زندگی دراز ہوئے آدھے میری دیو سے قیدی دے کول گھنوا آدھے بندے خدا میرا ہوں دلان دے میں علی دا صحابیا اللہ دنا دنا زاکے دا پتر اواز یہ چاچا حسین دا پتر سجادا سجادا نا بایا دا کیوے منا میری دھی بیا دیا تیری کمر جھکی ہوئی ہے اکھا جو تالا رات بیوان دیا داری چٹی ہو گئی ہے تو آدھے میں سجادا تو تترے وی سالا دا کریر جوانا ہوئے جنے مادی میں جو سہ دی دعا دا سرو سر چوائے تے لکھائے میرے پاس اے تو سجا دے اللہ دے نام دے نزا اکھاں جو راد کیوں پئی وحدی اے اللہ دے نام دے نزا کمر کیوں جھک گئی اے آدا چاچا کیا نسوا میں نی اکبر کمر او تروڑ گیا میں نہ تھی گئے چمار نہ دبائے دربار دی پہ آئے وہ پھوپیاں دی گئی جگر سجا دا دکھائے جڑا بندہ دے زندگی
ਆਂਦਾ ਰੋਵਣ ਲਈ ਆਂਦਾ ਡਰ ਜਾ ਆਂਦਾ ਮੈਂ ਮੰਨ ਗਿਆ ਫਿਰਾ ਕੰਬਰ ਦਾ ਜ਼ੋਰ ਆਉਂਦੇ ਆਂਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਚ ਦੱਸਾ ਉਹ ਦਾੜੀ ਚਿੱਟੀ ਕਿਉਂ ਹੋ ਗਈ ਆਈ ਆਂਦਾ ਚਾਚਾ ਕਿਆ ਦੱਸਵਾ ਡਿੱਠੀ ਮਾਂ ਟੋਰਾ ਦੀ ਬੇਗਰ ਥੋ ਵਿੱਚ ਗਈ ਦਾੜੀ ਰੰਗ